شان تیری بلے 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 شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب وی سلام گلے شان تیری بلے بلے رب وی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا حلقاں تے جان والیا طاقتی شان والیا حلقاں تے جان والیا ہر تذکرے نعام تیرے عام تیرے عام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ جو اصول قرآن نے دسیا نئی اصول کوئی اصول ورگا چن جنہ بھی بھاوے غشین ہووے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا ہر لکھاں پت جائے ماوا جہان اندر کسے پت نہیں جایا بطول ورگا ایک لاکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا مختصر حمد و ثنا درود و سلام دی بات زیوکار سامعین و شامعات ماشاءاللہ میرے تو قبل تو صحباب قرآن پاک دی تلاوت حمد و نعت اور جاندار شاندار خطابات سماعت فرما چکے ہو میرے بعد انشاءاللہ خطابات دا سلسلہ جاری و شاری رہ گا زیارت فرما رہے ہو اسٹیج تے علاقہ بھر دے معزز محترم علماء کرام احباب جماعت قائدین جماعت معزز شخصیات تشریف فرما نے میں دعا گو ہاں جن احباب نے اڈ دی اس بزم نو سجایا محترم حاجی ظفر صاحب دیگر انہ دی رفقا احباب جماعت اور نوجوان قائدین مختلف چکوک تو صحباب تشریف لے کے آئے اللہ ساڑھا سارے اندہ مل بیٹھنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے قرآن پاک دی سورہ بقرہ دے اندروں ایک آیا مبارکہ تو صحباب دے شمڑی تلاوت کرن دی سعادت حاصل کی تھی اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دندر نبی پاک علیہ السلام دی تعلیمات دا ذکر فرمایا جو رحمت کائنات علیہ السلام نے قرآن دی شکل دندر اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شکل دندر پیغام اپنے صحابہ نو دیتا او پیغام
الحمدللہ ثم الحمدللہ۔ اہل حدیث کریا کریا، بستی بستی، شہر شہر اللہ دی رحمت نال اس پیغام نو عام کر رہے، تدریس دی شکل دے اندر، تصنیف دی شکل دے اندر، تبلیغ دی شکل دے اندر، تقریر دی شکل دے اندر، اور انشاءاللہ پیغام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پیغام اہل حدیث ہے، جو اللہ دے قرآن نے دسیا، جو نبی پاک علیہ السلام نے دسیا، وہ ساڈا پیغام۔ لیکن میں اج دی اس نشست دے اندر تساں احباب دے سامنے نبی پاک علیہ السلام دی عظمت، آپ دا مقام انشاءاللہ قرآن دی روشنی دے اندر بیان کرنا چاہنا۔ زیادہ تو ایڈا ٹائم نہیں لینا، میں بڑا ہی مشکور ہاں خطیب پاکستان، مبلغ اسلام مولانا سمیع اللہ ساجد صاحب حافظہ اللہ، انہاں اپنا وقت مینوں دیتا ہے، میرے بعد انشاءاللہ انہاں دا خطاب ہوگا۔ اللہ تعالیٰ مولانا سمیع اللہ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، انہاں دے علم، عمل، عمر، زندگی، جوانی دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ انشاءاللہ بس تانوں 30 ایتاں سنانیاں نے نبی پاک دی شان دے اندر، زیادہ وقت نہیں لینا۔ آئیے بلا تمہید اپنی بات دا آغاز کراں۔ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی، بولو ذرا، اتنا بڑا اجتماع ہے تے ٹلے ٹلے بول دے ہو، ٹھنڈ لگی ہے یا گرمی لگ دی؟ بول دے نہیں۔ سیدہ طیبہ طاہرہ اما جی عائشہ صدیقہ، اور شور کوٹیو تسی نہیں بولنا تے کنہ بولنا ہے اما عائشہ دے نا دے۔ میری تواڈی اما سیدہ طیبہ طاہرہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولوں کسی پوچھن والے پوچھیا، ماں جی نبی پاک دی سیرت دے بارے بیان کرو، آپ دے اخلاق، آپ دے کردار دے بارے بیان کرو۔ فرمایا کیا قرآن نہیں پڑھدا؟ جی ماں جی قرآن تے پڑھنا۔ فرمایا کانا خلقہ القرآن، قرآن سارے دا سارا میرے محبوب دا اخلاق ہے، نبی پاک دی سیرت ہے، نبی پاک دا کردار ہے۔ آئیو نبی پاک علیہ السلام دی عظمت پہلا پارے اللہ دا قرآن اعلان کر رہے، تو جو کرنا حبیب اکبر یا جناب محمد صلی اللہ، تسا ساریاں بولنے ماشاءاللہ ایڈی مٹھی پیاری سونی تقریر کیتی ہے مولانا فاروق عبداللہ صاحب حافظہ اللہ تعالی نے، تے تسی ہلے تک بھی نہیں بول دے، درود پاک نہیں پڑھ دے۔ میں اکثر اپنی تقریراں دے اندر کہندا ہونا وا کہ ساڈا ایمان ایڈا گیا گزرے ہے کہ ساڈے سامنے نبی پاک دا نام لیا جائے تے کیا جائے بھی پڑھو درود پاک، کیا ساڈا ایمان اس قابل بھی نہیں ہویا کہ سونے دا نام سن کے ساڈا دل آپے کہے کہ اسی کہیے صلی اللہ علیہ وسلم؟ یہ مطلب ہے ساڈے دل زنگ علود ہو چکے نے، ایمانی اسی کمزوری دی کفیت دے اندر، ایمانی حالت دے اندر نبی پاک دا نام سن کے مومن تڑپ جاندے۔ تہاڈی آواز کم از کم اسٹیج تک تے آنی چاہیے، گج وج کے سونے دا نام سن کے درود پاک پڑھنا۔ جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پاک نہیں پڑھدا وہ بڑا بڑا کنجوس تے بخیل بندہ ہے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے درود پاک پڑھنا بھول گیا اور جنت دا رستہ بھول گیا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے الصلاۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔
پہلا پارا اللہ دا قرآن تے میرے پیغمبر علیہ السلام دا شان بیان ہو رہی ہے اللہ فرماندے نے سونیو ویسے تے اللہ تعالی نے سایہ مبارکہ دے اندر کائنات دے لوگاں نو چیلنج کیتا ہے مکے دے لوگاں نو چیلنج کیتا ہے فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فرمایا کائنات دے لوگوں اگر تانوں اے جڑا میں قرآن اپنے نبی تے نازل کیتا ہے اے دے اندر کسے قسم دا شک ہے فرمایا انج کرو نا قرآن پاک دی ایک صورت ورگی کو صورت بنا کے وکھا دیو بلا لو جنوں بلانے لے آؤ جنوں لے آنے بلا لو اپنے مددگاراں نو اگر تسی سچے ہو صدقے جاواں اللہ دی قسم اللہ دا قرآن بھی سچا تے میرے محمد پاک بھی سچے جویں قرآن پاک دی آیتاں سچیاں نے اے میرے محبوب علیہ السلام دی زبان پاک وچوں نکلن والے ارشادات بھی سچے نے رحمت کائنات علیہ السلام دی عظمت اے جڑا اللہ تعالی نے قرآن پاک دی اس آیا مبارکہ دے اندر فرمایا نا اللہ عبدنا اے میرے پیغمبر دا مقام دے میرے پیغمبر دا شان ہے جویں قرآن پاک دی آیتاں محفوظ نے اے میرے پیغمبر دی عزت تے مقام محفوظ ہے جویں قرآن پاک دی آیتاں چمکدیاں نظر آندیاں نے ایویں میرے پیغمبر دا شان تے مقام نظر تے چمکدا نظر آندے دوسرا پارا تے نبی پاک علیہ السلام دا شان فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون تسی بولو گے تو میں سمجھا گا قرآن سن کے تہاڈا سینہ ٹھنڈا ہو رہا ہے تو میں بہتا قرآن پڑھاں گا مدہ لے کے پڑھاں گا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دوسرے پارے دے اندر بھی میرے پیغمبر دی شان بیان ہوندی پئی ہے اللہ فرماندے نے جویں کہ اسی اپنے رسول نو تواڈے ول مبعوث فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا اللہ فرماندے نے ساڈے رسول نے آ کے تانوں ساڈیاں آیتاں پڑھ کے سنائیاں ویزکیکم تہاڈا تزکیہ کیتا ویعلمکم الکتاب والحکمہ فرمایا تانوں کتاب حکمت دی تعلیم دتی ویعلمکم ما لم تکونوا تعلمون انہاں چیزاں دی تعلیم دتی جڑے تسی جانتے نہیں سو اس آیا مبارکہ دے اندر میرے پیغمبر علیہ السلام دی شان بیان ہو رہی ہے نبی پاک نو بطور استاد اللہ تعالی نے بیان کیتا ہے بطور معلم نبی پاک نو بیان کیتا ہے شور کوٹیو اللہ دی قسم دنیا تے جتنے بھی استاد نے میں اپنے پیغمبر دی عظمت کو قربان کر دینا دنیا تے جتنے بھی معلم نے نبی پاک دی تعلیم تو قربان کر دیواں کیا انداز میرے پیغمبر دی تعلیم دا کیا محبت دا انداز میرے پیغمبر دی تعلیم دا صحیح بخاری دی روایت حضرت مالک بن حویرث رضی اللہ عنہ بیان کر دینے سنو نبی پاک دی شان بھی سن دے جاؤ تے پیغام اہل حدیث بھی سن دے جاؤ میرے پیغمبر صلی اللہ دے صحابی فرماندے نے اسی چند نوجوان نبی پاک علیہ السلام دی خدمت اندر گئے ہاں تو 20 دن بھی راتا میرے پیغمبر علیہ السلام دے کول گزاریاں نے اے جواناں واسطے خاص پیغام ہے فرماندے نے اسی 20 دناں دے اندر نبی پاک دی زبان وچوں قرآن سن کے کئی آیتاں یاد کر لیاں نے نبی پاک دی زبان وچوں حدیثاں سن کے کئی حدیثاں یاد کر لیاں نے فرماندے نے 20 کو دن گزر گئے نے تے نبی پاک علیہ السلام نے محسوس کیتا کہ میرے صحابہ اپنے گھر والیاں تو اداس ہو گئے نے آپ نے سانو بلا لیا اللہ دی قسم بخاری پاک دے الفاظ حضرت مالک بن حویرث فرماندے نے اسی نبی پاک تو ود کے پیار کرن والا استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے نرمی کرن والا استاد کوئی نہیں ویکھیا اس واسطے تے میں کہندا پھرنا او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدعاں نو کلمہ پڑھا چھوڑے او ساڈی تسی کو سپیکر دی آواز گھٹ دیو او سارے جگ دے معلم
میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڈے مرشد نے سانو دسا چھوڑے اس دی تعلیم دا گئے اثر دوستو ہے جو صدیق بڑے ابو بکر دوستو سارا کمدہ قبیلہ تے مالو زرے سارا کمدہ قبیلہ تے مالو زرے سون مدنی تو سب کو جی لٹا چھوڑے ہر جگ دے معلم میرے مصطفیٰ جن بدواں نو کلمہ پڑا چھوڑے رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان جیڑے گجران تے شجران سڑ پوج دے اکو اللہ دے دار تے جھکا چھوڑے اللہ میں قربان جاواں نبی پاک دے صحابی فرماندے نے سونے نالوں ود کے محبت کرن والا پیار کرن والا نرمی کرن والا استاد کوئی نہیں دیکھیا آپ فرماندے نے مالک لگدا ہے اپنے گھر والیاں تو اداس ہو گئے جی سونے اسی اپنے ماں باپ نو مل واسطے جانا چاہنے ہاں آپ فرماندے نے اکٹھے ہو جو سارے بلا لیا نبی پاک نے تمام اپنے اصحاب نو فرمایا ارجعوا الى اغلیکم ومرودم صلو کما رأیتمونی اسلی فرمایا چلے جو اپنی قوم دے لوگاں وال چلے جو اپنی بستی وال چلے جو اپنے گھر والیاں وال تے انہاں نو جا کے حکم دینا ہے سلو کما رأیتمونی اسلی اج جامعہ تعلیم القرآن کوٹلہ ظریفہ خان دا پیغام یہ ہوئے سلو کما رأیتمونی اسلی جامعہ سلفیہ فیصلہ آباد دا پیغام یہ ہوئے سلو کما رأیتمونی اسلی جامعہ تعلیم الاسلام مامو کانڈن دا پیغام یہ ہوئے سلو کما رأیتمونی اسلی جامعہ محمدیہ گجرا والے دا پیغام یہ ہوئے سلو کما رأیتمونی اسلی میرے مدرسے دے پہلی کلاس دے سٹوڈنٹ نو سکھایا جاندے سلو کما رأیتمونی اسلی دوسری کلاس دے طالب علم نو سکھایا جاندے سلو کما رأیتمونی اسلی اللہ دی قسمیں جویں جویں حدیث دیاں کتاباں ساڈے مدرسیاں دے اندر پڑھیاں جاندیاں نے تے طلباء اگے جاندے جاندے نے مسجداں دے اندر مدرسیاں دے اندر جا کے پیغام دیندے جاندے نے سلو کما رأیتمونی اسلی سونے دا فرمان میرے پیغمبر دا پیغام نماز اونج پڑھنی ہے جویں سونے محمد پاک نو پڑھدیاں ویکھیا اے صلی اللہ او بولو صلی اللہ اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم ایسا پیغام حضرت مالک بن خویرث رضی اللہ تعالیٰ نے سینے لگایا مدینے میں چو لے کے نکلیں تے اپنے پنڈ وچ پہنچے نے اپنے پنڈ دے لوگاں نو ایسے اخلاق تل پہنچائے او پیغام چلدا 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 اج شور کوڑ دے اندر پہنچ گیا ہے پوری دنیا دے اندر پہنچ گیا ہے اللہ فرماتے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون تیسرا پارا تے میرے پیغمبر دا شان فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فرمایا سونیو کہہ دیجئے اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے پھر تانوں کرنا کی پینا فاتبعونی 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 ادھر نہیں جانا
جانا ادھر نہیں جانا ادھر نہیں جانا بلکہ آؤ محمدی رستے تے چل پو میرے پیغمبر دی پیروی کرنی ہے فرمایا فاتبعونی یحببکم اللہ فرمایا میرے سونے دی پیروی کرو گے میں تھانوں اپنا پیارا بنا لواں گا پیارا بناواں گا گناہ معاف کر دیواں گا چوتھا پارا تے میرے پیغمبر دا شان سنیا دے قرآن تے امام تادا کرنا اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا تحقیق اسی نے مومنات احسان کیتا اپنا رسول بھیج کر کے ساڈے رسول پاک آئے نے انہاں دے وچوں آئے نے انہاں نوں ساڈیاں ایتاں پڑھ کے سنان واسطے آئے نے انہاں دا تزکیہ کرن واسطے آئے نے تے کتاب حکمت دی تعلیم دین واسطے آئے نے فرمایا میرے پیغمبر دیان تو پہلا جغالتیں سن میرے پیغمبر دیان تو پہلا جلالتیں سن میرے پیغمبر دیان تو پہلا گمراہیاں سن نبی پاک آئے نے جغالتاں مک گئیاں نے جلالتاں مک گئیاں نے گمراہیاں مک گئیاں نے یہ میرے پیغمبر دی عظمت ہے یہ عام تے مصطفیٰ دیا برکتاں نے پنجواں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ پھر کو سبحان اللہ اوجی کو سبحان اللہ سجاد چکے کو سبحان اللہ اور لوگ دوڑے مائیاں تے سبحان اللہ کہندے نہیں تھک دے میں تے اپنے سونے دی شان دے اندر اللہ سونے دا قرآن سنا رہا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اس آیت کے اندر بھی اللہ نے میرے پیغمبر دی عظمت کو بیان کیتا ہے سونے دی رفاقت دے تذکرے کیتے نے ایتھے بھی میں بخاری پاک پڑھنا چاہنا وا حضرت انس رضی اللہ عنہ بیان کر دے نے ایک دیہاتی بندہ پنڈ دے رہن والا بندہ نبی پاک دے کول آیا تے آ کے کہندا متسا سونےو قیامت کدوں آئے گی میرے پیغمبر فرماتے نے قیامت دا سوال کرن والیا کی تیاریاں کیتیاں نے قیامت واسطے کہندا سونیا پردی نمازاں نے پردی روزے نے بس اللہ نال پیار کرنا وا اللہ دے رسول نال پیار کرنا وا میرے پیغمبر فرماندے نے سونیا جے اللہ تے رسول نال پیار کرنے پھر اعلان سن لے فإنک ما من احببت دنیا دے جدے نال پیار ہوگا اللہ جنت وچ اودے نال جبے چھڈے گا جنت دے اندر دا ساتھ عطا کر چھڈے گا پھر میں کہہ سکنا پیغام اہل حدیث سنو میں کہہ سکنا کسے نے پیار کیتا دربار نل کسے نے پیار کیتا مزار نل کسے نے پیار کیتا ٹالی نل کسے نے پیار کیتا بیری نل کسے نے پیار کیتا کڑے نل کسے نے پیار کیتا چھلے نل کسے نے پیار کیتا تاگے نل اہل حدیث نے محبت کیتی ہے تے اللہ دی قسم سونے کملی والے نل کیتی ہے کل قیامت دا دن ہوئے گا کسے نو آت پہ گی امام ابو حنیفہ دے نام تو کسے نو آت پہ گی امام شافعی دے نام تو کسے نو آت پہ گی امام مالک دے نام تو کسے نو آت پہ گی امام احمد دے نام تو اسی او خوش نصیباں ساڈی محبت ساڈی عقیدت ساڈے پیار دا مرکز نظر آن گے تے محمد الرسول اللہ نظر آن گے صلی اللہ علیہ وسلم تے سانو یقین ہے کل قیامت والے دن سانو آواز پہ گی تے سونے محمد دے نام تو آواز پہ گی صلی اللہ
علیہ وسلم نہ سی ادھر ویکھیا نہ ادھر ویکھیا بس سونیا تینوں ویکھیا تے پھر کسی اور نوں ویکھیا یاد ہے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن سب کچھ مانگ لیا تجھ کو خدا سے مانگ کر اب اٹھتے نہیں اس دعا کے بعد اور میں نے حضرت انس دی گل بھی اس سے بخاری دے آخری الفاظ اللہ بیان کرا امام تادا ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جے ان تسی بول دے رہے نا تو میں پہلے پارے تو پھر شروع کر دینا حلے تک دے پنجواں پارا ہے کوئی بول دے نہیں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت انس فرماندے نے جدو نبی پاک نے فرمایا نا فَإِنَّكَ مَا مَنْ أَحْبَبْتَهُ مینوں ایڈی خوشی حضرت انس مدینے دیاں گلیاں دے اندر چل دے پھر دے تے کہندے پھر دے لوگو گویا کہ ساڈے اعمال ابو بکر عمر جیسے نہیں لیکن میں ابو بکر نال پیار کرنا عمر نال پیار کرنا سونے محمد پاک نال پیار کرنا تو مینوں یقین ہے اللہ کل قیامت والے دن مینوں نبی پاک دا ابو بکر عمر دا ساتھ عطا کر دے گا آئیے رات 6واں پارا تے میرے پیغمبر دا شان اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فرمایا سونیو اساں جو تواڈے تے نازل کیتا ہے اپنے امتیاں تک پہنچا دیو حجۃ الوداع دے موقع تے نبی پاک نے صلوات و سلام دے تقریباً 1.5 لاکھ دے صحابہ قریب میرے پیغمبر نے صلوات و سلام فرماندے نے اور میرے صحابہ مینوں دسو نا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے کہ نہیں سارے صحابہ کہندے نے سونیو تسی رب دا دین ساڈے تک سارے دا سارا پہنچا دیتا آسمانہ وال میرے پیغمبر نے انگلیاں اٹھائیاں آپ فرماندے نے اللہم بلغ اللہم بلغ اللہ گواہ ہو جا جو تو میرے تے دین نازل کیتا ہے میں تیرے بندیاں تک دین نو پہنچا دیتا ہے اللہ اکبر جڑا دین سی وہ اج تو 1500 سال پہلے میرے پیغمبر دے سینے تے نازل ہویا اللہ تعالی نے جو نازل کیتا نبی پاک نے اپنے صحابہ نو دے دیتا تے میں گج کے کہنا چاہنا تہاڈی گواہی پانا چاہنا وا جیڑا عقیدہ صحابیاں دا اوہ عقیدہ او جڑا عقیدہ صحابیاں دا اوہ عقیدہ وابیاں دا اللہ اکبر اللہ 7واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا يَقُولُونَ رَبَّنَا آمنا فاکتبنا مع الشاہدین ایتھے بھی میرے پیغمبر دی عظمت بیان ہو رہی ہے جدوں حضرت جعفر تیار نے نجاشی بادشاہ دے دربار دے اندر اللہ دا قرآن پڑھ کے سنایا نا نجاشی بھی رو رہی سی تے بے خواری بھی رو رہے سن تے اللہ نے قرآن پاک نازل فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ فرمایا جدوں انہاں سنیا جو اسی اپنے پیغمبر تے رسول تے نازل کیتا اے رو پے تے ایمان لے آئے 8واں پارا تے میرے پیغمبر دا شان فرمایا قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین فرمایا سونیو کہہ دیجئے میری نماز میری قربانی میرا زندہ رہنا تے فوت ہونا اللہ واسطے 9واں پارا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شان اللہ فرماتے نے فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي ينزل معه اولئک هم المفلحون قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا
अल्लाह फरमाते ने लोगों को चाहिए मेरे पैगंबर ते ईमान लै करके आन, मेरे पैगंबर की इज्जत करन। जेड़ा असी नूर यानी कुरान पाक अपने पैगंबर ते नादल कीता है ओदी पैरवी करन, ओ कोई लोग कामयाब ने जेड़े कुरान की पैरवी करते हैं, हदीस की पैरवी करते हैं। अल्लाह फरमाते ने सोनियो कह दीजिए या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि अलैकुम जमीआ। फरमाया कायनात दे लोगों मैं तुहाडा सारियां दा रसूल बन के आया। अल्लाह 10वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह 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 या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह व मन इत्तबाका मिनल मुमिनीन। फरमाया नबी जी तुहाडे वास्ते तुहाडा अल्लाह ही, तुहाडे वास्ते तुहाडा अल्लाह ही, और साडे वास्ते साडा अल्लाह ही, तुहाडे वास्ते तुहाडा अल्लाह ही। अल्लाह अपने नबी नू कह रहा है या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह हस्बुकल्लाह व मन इत्तबाका मिनल मुमिनीन। फरमाया तुहाडे वास्ते भी सुनियो तुहाडा अल्लाह काफी, ते तुहाडे मनण वालियां वास्ते तुहाडा अल्लाह ही काफी। मैं कुर्बान जावां अज किसे ने किसे दर ते झुक के वेखिया, किसे ने किसे दा कड़ा पा के वेखिया, किसे ने किसे दा छल्ला पा के वेखिया, किसे ने किसे दे नाम दे धागे बन के वेखे। ना ऐसी टाली मल्ली ना बेरी मल्ली ना टाकी मल्ली ना टुटा छितर गड्डी नू बनिया, ना किसे दरबार मदार ते जाके आदरियां दितियां। असी कहने कोई कड़ा नहीं, कोई धागा नहीं, कोई छल्ला नहीं, सिर्फ अल्लाह। या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह। कोई कड़ा नहीं, कोई धागा नहीं, कोई छल्ला नहीं। या अय्युहन नबिय्यु हस्बुकल्लाह। अल्लाह फरमाते ने नबी जी तुहाडे वास्ते भी तुहाडा अल्लाह काफी, ते तुहाडे मनण वालियां वास्ते भी तुहाडा अल्लाह ही काफी। 11वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया लक़द रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम। फरमाया कायनात दे लोगों तुहाडे अंदर साडा ओ रसूल आए जिदे कोल उम्मत दी तकलीफ नहीं वेखी जांदी, जिदे कोल उम्मत दा दुख नहीं वेखिया जांदा। अल्लाहु अकबर। उस नबी दे दिल दे अंदर उम्मत दा प्यार बड़े। रातां नूं उठ के नबी पाक ने उम्मत दियां बख्शत दियां दुआवां मंगियां ने। लोगां पत्थर मारे ने, मेरे पैगंबर ने बदले दे अंदर दुआवां दित्तियां ने। लोगां तंग कीता है, मेरे पैगंबर ने हदायत दियां दुआवां कीतियां ने। अल्लाहु अकबर। अल्लाह फरमाते ने असां तैनूं रसूल अता कीता है जिहदे दिल दे अंदर उम्मत दा दर्द, उम्मत दा प्यार है। इस वास्ते मैं मुहब्बत नाल कहना चाहना ओए वद के नबी जी तो गम खार कौड़े। फिर को ओ जी गो खिंच के गो वद के नबी जी तो गम खार कौड़े किसे नाल करदा इंजी प्यार कौड़े वद के मुहम्मदी तो गम खार कौड़े और रुखे मुस्तफा दी ज़ियारत दा यार रुखे मुस्तफा दी ज़ियारत दा यार रुखे मुस्तफा दी ज़ियारत दा यारो सहाबा तो वदी के तलबगार कौड़े वद के मुहम्मदी तो गमे खार कौड़े। 12वां पारा मेरे पैगंबर दा शान फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलिफ लाम रा तिलका आयातुल किताबिल मुबीन इन्ना अंज़लनाहु कुरआनन अरबिय्यन लअल्लकुम ताक़िलून। सूरह यूसुफ दा आगाज़ हो रही है। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अज़मत 13वां पारा अल्लाह फरमाते ने कुल गादिगी सबीली अदू इल्लाह अला बसीरतिन
आना व मन इत्तबानी। इधर वेखिया जे बड़ी कीमती गल तुहाडे मौजू दे मुतल्लक कॉन्फ्रेंस दा जिहड़ा उन्वान है ओदे हवाले गल कर लगा। अल्लाह फरमांदे ने सोहणियो कह दीजिए हादिही सबीली अदू इलल्लाह अला बसीरतिन आना व मन इत्तबानी। फरमाया सोहणियो कह दीजिए ऐ जे मेरा रास्ता केड़ा रास्ता। फरमाया सोहणियो केड़ा रास्ता है तुहाडा। फरमाया अदू इलल्लाह मैं लोगां नू अल्लाह वल बुलाण वाला बन के आया। मैं लोगां नू अल्लाह वल बुलाना। मेरे पैगंबर दी जुबान नू अल्लाह ताला ने ऐलान करवाया। फरमाया सुनियो कह दीजिए मैं भी लोगां नू अल्लाह वल बुलाना वा ते मेरे मनण वाले भी लोगां नू किधर बुलांदे ने हैं। हुण तुसीं आपे अंदाजा लगा लो दरबारा मदारा वल कौन बुलांदा है ते रब वल कौन बुलांदा है। ये बड़े करम के है फैसले, ये बड़े नसीब की बात है। इस वास्ते मैं कहना चाहना वे अल्लाह वाले लोकां नू बुलांदे रवांगे तौहीदियां तौहीदी सुनांदे रवांगे। कोई इंशाअल्लाह गज के कोई इंशाअल्लाह अल्लाह वाले लोकां नू बुलांदे रवांगे तौहीदियां तौहीदी सुनांदे रवांगे। तुसीं भी मेरे नाल मिल के पढ़ो अगर तुहाडा भी मेरे वाला मिशन है। अल्लाह वाले लोकां नू बुलांदे रवांगे तौहीदियां तौहीद तौहीदियां तौहीदी तौहीदियां तौहीदी। स्टेज तो आवाज आएगी तो तुहाडी भी इंशाअल्लाह। कई बंदे सिर झुका ले ओए सिर झुकाने वाली गल नहीं है, सिर उठाने वाली गल है। अल्लाह वाले लोकां नू झुकांदे अल्लाह वाले लोकां नू बुलांदे रवांगे तौहीदियां तौहीदी सुनांदे रवांगे। अल्लाह तल्ला मुश्किलां आसान करदा मेहरबानी अल्लाह मेहरबान करदा। पैगाम सारे जग नू सुनांदे रवांगे पैगाम सारे जग नू सुनांदे रवांगे। वहाबियां तौहीदी सुनांदे रवांगे। अल्लाह वल अल्लाह वल अल्लाह वल लोकां नू बुलांदे रवांगे तौहीदियां तौहीदी सुनांदे रवां। हर नबी लोकां नू तौहीद दित्ती है जन्नतां नू जान दी रसीद दित्ती है। हर नबी लोकां नू तौहीद दित्ती है जन्नतां नू जान दी रसीद दित्ती है। भुल्ली गई कौम नू सीधे राह पांदे रवांगे तौहीदियां तौहीदी सुनांदे रवांगे। अल्लाह मेरे पैगंबर दा रास्ता लोगां नू रब वल बुलाना। आइए रात ये कोई पैगाम है साडा आड लोगों पैगाम अखले हदीस कोई गाजत दरवा नहीं कोई मुश्किल कुशा नहीं कोई डुबियां बन्ने लाण वाला नहीं कोई लेखा च मेख मारन वाला नहीं कोई धियां देण वाला नहीं कोई पुत्र देण वाला नहीं। ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। अल्लाह तो अलावा आजत दरवा कोई नहीं मुश्किल कुशा कोई नहीं धियां देण वाला कोई नहीं पुत्र देण वाला कोई नहीं नफे नुकसान दा मालिक कोई नहीं। अल्लाह पता लग गया सलाब के अंदर कईयां दे अकीदे ठीक हो गए ने। सैलाब आया उधर कसूर तो लैके जलालपुर तक कई बाबे राह विच आ गए रुड़ गए। इधर सियालकोट तो लैके जलालपुर पीर वाले तक इधरले पासे भी कई बाबे आए राह विच रुड़ गए। सैलाब तो कौम नू बचा सके नहीं बचा सके ये कोई असी दावत देने। आइए रात 14वां पारा ते मेरे पैगंबर दा शान फरमाया इन्ना कफीना कल मुस्तगदी
فرمایا سونیو تواڈے گستاخاں واسطے میں اللہ ہی کافیاں، پریشان نہیں ہونا، کوئی نہیں بھی بولے گا۔ سونیو تواڈے گستاخاں کولوں میں آپ انہاں دے انجام تک پہنچا دیاں گا، جس طرح مولانا شور کوٹی صاحب فرما رہے سن۔ حضرات اج غزہ دے اندر جو ظلم دیاں داستاناں لکھیاں جا رہی نے، حقیقت بات ہے اللہ دی قسم تصویراں ویکھ کے، ویڈیو ویکھ کے، خبراں پڑھ کے دل خون دیاں سور ہوندا ہے۔ ایٹمی قوت ہون دے باوجود، عسکری قیادتاں ہون دے باوجود، افواج ہون دے باوجود، ملک بھی موجود نے 58 اسلامی ممالک یا 56 اسلامی ممالک، طاقت اندر ہون دے باوجود مسلماناں دے خوناں دیاں ندیاں بہدیاں پیاں نے، مسلماناں دے خوناں دے دریا چلائے جا رہے نے، نہراں چلائیاں جا رہی نے، غیرت مر گئی ہے۔ اللہ تعالیٰ ویندا پیا ہے، میں ویکھاں تے صحیح میرے بندے اپنے جناب بھائیاں واسطے کھڑے ہوندے نے کہ نہیں؟ اللہ تے او ذات ہے جڑا اللہ دی قسم کیڑیاں تو ہاتھی مروا دیندے، رب دی ذات تے او ذات ہے جڑے چھوٹے چھوٹے ابابیلاں دے پڈیاں دے اندر چھوٹے چھوٹے کینکر دے کے ایٹم بم بنا کے ہاتھیاں نو تباہ کروا دیندے۔ یہ میرا تیرا امتحان ہوندا پیا ہے، یہ میرا تیرا ایمان چیک ہوندا پیا ہے۔ ساڈے اندر ایمانی غیرت کڈی کہ بس نہ تے مسلمان رہ گئے ہاں، ساڈے اندر ایمانی غیرت مکدی جا رہی ہے۔ آج ایک رات میرے پیغمبر علیہ السلام نو اللہ تعالی نے تسلیاں دتیاں، سونیو اپنے دشمناں تو پریشان نہیں ہونا، میں رب دا وعدہ ہے انا کفیناک المستعدین، سونیا تواڈے گستاخاں نو میں اللہ ہی کافی ہاں۔ 15واں پارا تے میرے پیغمبر دا شان، میرا دل کردا ہے اج میں تانوں بس اے ایت پڑھ کے تے تھوڑی جی تشریح بیان کر کے بات ختم کر دیواں، باقی 15 پارے پھر کسے دن صحیح، کیونکہ خطیباں دی لمبی لسٹ لگی ہے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دی عظمت 15واں پارا ماشاءاللہ تواڈے محبوب خطیب پاکستان مولانا سمیع اللہ ساجد صاحب تشریف لے آئے نے، زیارت کرو ماشاءاللہ۔ ویکھو نا ٹوپی بھی تے کپڑے بھی تے ماشاءاللہ اکو جے بڑے سونے لگن دے نے، اللہ انہاں دی جوانی دے اندر برکت فرمائے۔ لو انہاں قربانی دتی ہے تے اللہ ایک قربانی دا صلہ دنیا دے اندر بھی دے، آخرت دے اندر بھی دے۔ آخری آیت سنو تے گل مکائیے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی عظمت 15واں پارا تے میرے پیغمبر دا شان، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا پاکیوں ذات جن نے اپنے بندے نو رات دے کجگی سے جنر سیر کرائی، اللہ اکبر، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک، تاکہ لنوریہ من آیاتنا، سونیو اے جڑیاں مسجد اقصی دے ارد گرد نشانیاں نے یا سدرۃ المنتہی آسماناں دیاں نشانیاں تانوں دکھائیے۔ اللہ دی قسم اس آیت اندر میرے پیغمبر دی عظمت نو اللہ نے بیان کیتا، رات دے کجگی سے جنر اللہ تعالی نے میرے پیغمبر نو سدرۃ المنتہی دیاں بلندیاں تے بلایا، ستے زمیناں میرے پیغمبر دے قدماں دے تھلے رہ گئیاں، ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے رہ گئے۔ میرا تیرا نبی 14 طبقاں تو پر چلا گیا۔ اگر میرا کوئی بریلوی بھائی آئے وہ دے کے درخواست کرنا چاہنا، ویریا تینوں کسی نے غلط فہمیاں دے اندر ڈال دیتا ہے، وہابی نبی پاک نو وڈے بھرا جنہ جان دے نے، ادھر ویکھو اکھلے قدید دا بیٹا اعلان کر کے جانا چاہندے، اے میرا نبی دیو نبی ہے، ستے زمیناں میرے پیغمبر دے قدماں دے تھلے، ستے آسمان میرے پیغمبر دے قدماں دے تھلے، میرا پیغمبر 14 طبقاں تو پر سدرۃ المنتہی دیاں بلندیاں تے ساڈا تے ایمان ہے، ساڈا تے ایمان ہے، ساری کائنات
دی ذات ایک پاسے ساری کائنات مل کر کے میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کر سکتی نہیں کر سکتی جدوں میں اپنے پیغمبر نو سدرۃ المنتہا دیاں بلندیاں تے وینا تے میرا بے ایمان کہندا ہے میری محبت کہندی ہے طاقت دی شان والیا فلکاں تے جان والیا طاقت دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 شان تیری بلے بلے شان تیری بلے بلے رب وی سلام گلے شان تیری بلے بلے رب وی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں وچھان والیا ہلکاں تے جان والیا طاقت دی شان والیا ہلکاں تے جان والیا ہر تذکرے نعام تیرے عام تیرے عام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تذکرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا فلکاں تے جان والیا طاقت دی شان والیا فلکاں تے جان بلکہ میں کمر رات معراج والی پھر کو اونچی گو سجا چکے گو اے رات معراج والی سلیمان جے تختاں والے سب وچی کھڑائے اللہ یوسف جے بختاں والے کلے نو مسلح دے کے آقا نو مسلح دے کے مدنی نو مسلح دے کے بنایا امام لوگو صورت جگن سونی سیرت قرآن لوگو خلقوں فرشتے آئے بڑھ کے دربان لوگو اور جابر دیانڈی چو مجمیر جامن والا ترازوان دا ٹائم آوے امت بخشاون والا صدیق تے فاروق لے لے صدیق تے فاروق لے لے ونڈن گے جام لوگو صورت جگانو سوڑی سیرت قرآن لوگو فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون میرے پیغمبر دی شان اتے میں 15 ایتاں سنائیاں نے نا اللہ دی قسمیں سونے دی عظمت تے جڑی قرآن پاک دی ایک آیت ہے او دے تے بندہ گفتگو کرے تے کئی گھنٹے لگ سکدے نے اللہ سونے دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے آپ دی سیرت کردار نو سمجھن دی توفیق عطا فرمائے آپ دے پیغام نو سمجھن دی توفیق عطا فرمائے